جویں قرآن دے اندر عیب نہیں انہیں تیرے بیان دے اندر بھی عیب نہیں. یہ قرآن سراسر علم دنائے محمد سے علم دے اتے عمل دنائے. یہ قرآن سورت دنائے محمد دی سیرت دنائے. یہ قرآن تقریر دنائے محمد سے دے مقرر دنائے. اگر قرآن تبلیغ دا نصاب ہے والمحمد سے نصاب دا مبلغ اسے کتاب دا معلم ہے. جویں قرآن دے اندر غلطیاں نہیں قرآن دے اندر کوئی عیب نہیں انہیں محمد دی ارشان دے اندر بھی عیب نہیں. محمد دی ذات بھی بے عیب بنائی محمد دی بات بھی اعلیٰ بنائی محمد دی کلام بھی اعلیٰ بنائی محمد دا نظم و نظام بھی اعلیٰ بنایا محمد دا عظمت بزمت جذب بھی اعلیٰ بنایا محمد دا سنت رسم بھی اعلیٰ بنایا محمد دا میاں راج رواج بھی اعلیٰ بنایا محمد دا بیان و کلام بھی اعلیٰ بنایا محمد دا عنوان و اتقان بھی اعلیٰ بنایا محمد دا معراج و مزاج بھی اعلیٰ بنایا محمد دا معیار و میزان بھی اعلیٰ بنایا محمد دا منوال و متیال بھی اعلیٰ بنایا محمد دی عین تے ذہن بھی اعلیٰ بنائی محمد دا تکلم تصور تحفظ بھی اعلیٰ بنایا محمد دا تخیل تذکر بھی اعلیٰ بنایا محمد دی تعلیم و تنظیم و تاریخ و تبلیغ بھی اعلیٰ بنائی محمد دی توضیح و تلویح و تنویر بھی اعلیٰ بنائی محمد دی تقدیر و تکبیر و تحلیل و تسبیح بھی اعلیٰ بنائی محمد دی محبت مودت بھی اعلیٰ بنائی محمد دی نبوت ابوت فتوت رسالت بھی اعلیٰ بنائی محمد دا حسن و حسن بھی اعلیٰ بنایا محمد دی وصیت نصیحت شریعت بھی اعلیٰ بنائی محمد دا فتوہ تے دعوت تقوی بھی اعلیٰ بنایا محمد دا سفر تے حضر بھی اعلیٰ بنایا محمد دا باطن تے ظاہر بھی اعلیٰ بنایا محمد دا بر تے بہر بھی اعلیٰ بنایا محمد دا لیل و نہار بھی اعلیٰ بنایا محمد دا دور و ادوار بھی اعلیٰ بنایا محمد دا دور و اتوار بھی اعلیٰ بنایا محمد دا موج و بہار بھی اعلیٰ بنایا محمد دا غصہ تے پیار بھی اعلیٰ بنایا محمد دے نظارے بھی اعلیٰ بنائے محمد دے صحابہ دلارے بھی اعلیٰ بنائے محمد دا لیل و نہار بھی اعلیٰ بنایا محمد دا تقوی بھی اعلیٰ بنایا محمد دی حضارت نظارت بھی اعلیٰ بنائی محمد دی لطافت امانت بھی اعلیٰ بنائی محمد دی دیانت ذہانت بھی اعلیٰ بنائی محمد دا وجہ تے عطف تے قطف بھی اعلیٰ بنایا محمد دا ید تے حد تے خد تے جد بھی اعلیٰ بنایا محمد دا رکبہ تے خطبہ تے عروہ تے اسوہ تے عمدہ بھی اعلیٰ بنایا محمد دا راستے آستے باس بھی اعلیٰ بنایا محمد دے مرفقین رجلین بھی اعلیٰ بنائے محمد دا انف و سکن بھی اعلیٰ بنایا محمد دا امن وطن بھی اعلیٰ بنایا محمد دی سیرت بھی اعلیٰ بنائی محمد دی طبیعت بھی اعلیٰ بنائی محمد دا تعلم تعلیم بھی اعلیٰ بنایا محمد دا اکرام و تکرم کرامت بھی اعلیٰ بنایا محمد دا ابلاغ و تبلغ بلاغت بھی اعلیٰ بنایا محمد دی فصاحت بھی اعلیٰ بنائی محمد دی سیاست بھی اعلیٰ بنائی محمد دی عدالت بھی اعلیٰ بنائی محمد دی کتاب خطاب بھی اعلیٰ بنایا محمد دا سفر ذہاب بھی اعلیٰ بنایا محمد دا ایاب بھی اعلیٰ بنایا محمد دی دعا حیا بخا ادا رضا رضا لقا بھی اعلیٰ بنایا محمد دی تسلی تدلی تجلی تحری بھی اعلیٰ بنائی محمد دی سوچ تے فوج بھی اعلیٰ بنائی محمد دی تقریر بھی اعلیٰ بنائی محمد دی تصویر بھی اعلیٰ بنائی محمد دے اصحاب بھی اعلیٰ بنائے محمد دا حبیب و رفیق بھی اعلیٰ بنایا محمد دا عتیق و صدیق بھی اعلیٰ بنایا محمد دا حنین بدر بھی اعلیٰ بنایا محمد دا عثمان عمر بھی اعلیٰ بنایا محمد دا حبی و تقی و ولی و علی بھی اعلیٰ بنایا محمد دے ازواج و احباب بھی اعلیٰ بنائے محمد دے اولاد و بنات بھی اعلیٰ بنائے محمد دی حیات و ممات بھی اعلیٰ بنایا محمد دا نوم تے یقظہ بھی اعلیٰ بنایا محمد دا زبیر تے طلحہ بھی اعلیٰ بنایا محمد دا جبین تے جبہہ بھی اعلیٰ بنایا محمد دے لفظ دا حرف بھی اعلیٰ بنایا محمد دے فضل دا شرف بھی اعلیٰ بنایا محمد دا جسم تے اسم بھی اعلیٰ بنایا محمد دا روح بھی اعلیٰ بنایا محمد دا وضوح بھی اعلیٰ بنایا
محمد دا رکوع بھی اعلی بنایا، محمد دا خشوع بھی اعلی بنایا، محمد دا خضوع بھی اعلی بنایا، محمد دا بخت تخت رخت بھی اعلی بنایا، محمد دا سفر بھی اعلی بنایا، محمد دا حضر بھی اعلی بنایا، محمد دا قیام و مقام و نظام بھی اعلی بنایا، محمد دی عین دی بصارت بھی اعلی بنائی، محمد دے اذن دی سماعت بھی اعلی بنائی، محمد دا رجل و ید بھی اعلی بنایا، محمد دا قلب و حلب و جلب و سلب بھی اعلی بنایا، محمد دا صدر بھی اعلی بنایا، محمد دا امر تے خبر